روایت دے راوی سیدنا حضرت محمد بن جحش رضی اللہ تعالیٰ عنہ حضرت محمد بن جحش رضی اللہ عنہ فرماتے نے اللہ دے پاک پیغمبر دے کئی صحابہ کرام نبی پاک دے سامنے بیٹھے ہوئے سن اللہ دے پاک پیغمبر اپنے صحابہ کرام دے درمیان تشریف فرما سن اچانک اللہ دے محبوب پیغمبر نے اپنا چہرہ آسمان وال کیتا جب اللہ دے پیغمبر نے گفتگو دے دوران اچانک اپنا چہرہ آسمان وال کیتا سارے صحابہ متوجہ ہو گئے اللہ دے پیغمبر آسمان وال کیوے کھڑے نے جب اللہ دے پاک پیغمبر نے آسمان وال چہرہ کیتا سارے صحابہ دی توجہ اللہ دے پیغمبر وال ہوئی نبی پاک نے اپنا ہاتھ مبارک اپنے چہرے انور تے اپنی پیشانی مبارک تے رکھیا آپ نے اپنا سر جھکا لیا نبی پاک نے فرمایا سبحان اللہ کتنی سختی والا دن ہے کتنی پریشانی والا دن ہے کتنی ٹینشن والا دن ہے حضرت محمد بن جحش فرماتے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جسم اتھر کمب رہے اللہ دے پاک پیغمبر دے چہرے مبارک تے پسینہ آ رہے ہیں اللہ دے پیغمبر دے ہاتھ مبارک بھی کمب رہے نے اللہ دے پیغمبر اپنے سر دے اوپر ہاتھ رکھ کے بیٹھے ہوئے نے خوف زدہ حالت ہو گئی ہے صحابہ کرام تے صحابہ کرام بھی نبی پاک دی پریشانی ویکھ کے پریشان ہو گئے نے حضرت محمد بن جحش فرماندے نے اللہ دے پیغمبر دی پریشانی دا عالم اندازہ اس بات کو لگاؤ کہ اللہ دے پیغمبر نو پریشان ہو ویکھ کے سارے صحابہ اتنے پریشان ہو گئے کہ کسی بھی صحابی اچھے سکت اور جرات نہ رہی اللہ دے پیغمبر کو سوال کری اللہ دے پیغمبر کیوں پریشان ہو سیدنا محمد بن جحش فرمانے نے نبی پاک دی پریشانی ویکھ کے سارے صحابہ پریشان آپ اپنے گھر دے اندر چلے گئے اسی بھی اپنے گھر دے اندر ساری رات میں نیند نہیں آئی یار اللہ دے پیغمبر اتنا کیوں پریشان ہو گئے تے کیڑی سختی والا دن آئے گا سیدنا محمد بن جحش فرمانے نے صبح دا وقت ہویا میں نبی پاک صلی اللہ علیہ وسلم کو لا گیا اللہ دے پاک پیغمبر کل تسی پریشان ہوئے ہو تسا سختی والے دن دا تذکرہ کیتا ہے سارے صحابہ کرام بھی پریشان ہو گئے نے اللہ دے پیغمبر اتنی پریشانی آئی ہے سانو تے سوال کرن دی جرات بھی نہیں ہوئی سانے تے سوال کرن دی سکت بھی نہیں رہی اللہ دے پیغمبر کیڑی بڑی پریشانی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سیدنا محمد بن جحش فرماندے نے اللہ دے پیغمبر نے اللہ دی قسم اٹھائی والذی نفسی بیدہ اللہ دے پاک پیغمبر نے فرمایا مینوں اس ذات دی قسم ہے جس ذات دے ہاتھ دے اندر میری جان ہے یعنی مینوں اللہ پاک دی قسم ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یار محمد بن جحش فرماندے نے جدوں اللہ دے پاک پیغمبر نے اللہ دی قسم اٹھائی ہے صحابہ پھر حیران ہو گئے نے یار کتنی بڑی سخت بات ہوئے گی نبی پاک نے فرمایا اس تو بڑی سخت بات کی ہو سکتی ہے ایک بندہ اپنا سارا مال اللہ دی راہ قربان کر دے ساری جائیداد اللہ دی راہ قربان کر دے ساری دولت اللہ دی راہ قربان کر دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اپنے رشتہ دار تے یار اللہ دے راستے قربان کر دے اے سارے ماں باپ نو چھوڑ کے تلوار اٹھا کے اللہ دے راستے جہاد تے چلا جائے وہ بندہ شہید ہو جائے اپنی جان بھی قربان کر دے آپ نے فرمایا پھر دوبارہ اللہ اس بندے نو زندگی دے دے حالانکہ اس طرح ہو نہیں سکتا آپ نے فرمایا دوبارہ کسی بندے نو اللہ زندگی دے دے دوبارہ وہ دنیا تے آوے دنیا تے آ کے اپنے یار دوست پھر قربان کر دے اپنے رشتہ دار ماں باپ ساریاں دولتاں سارا جہان قربان کر دے حتیٰ کہ اپنی جان قربان کر کے شہید ہو جائے تیسری مرتبہ پھر اللہ پاک اس بندے نو زندگی دے دے پھر اے سارا جہان قربان کر دے اپنی جان قربان کر کے شہید ہو کے اللہ پاک دے دروازے تے جاوے اللہ پاک دے فرشتے پھر بھی اس بندے نو روک لین گے اللہ دے فرشتے اس بندے نو جنت تے داخل نہیں ہون دین گے اے بندہ کہے گا اللہ میں تو 3 باری
تیرے راستے دے اندر اپنی ساری دنیا جہان دی قربانی دے آیا اپنی جند جان دی قربانی دے آیا اللہ فرمان کے میرے بندے سارے گناہ تیرے معاف کر دیتے نے میں ساری غلطیاں تیریاں معاف کر دیتیاں نے میں لیکن جڑا قرض دینا سی او قرض معاف نہیں ہویا جب تک قرض ادا نہیں ہوئے گا اس وقت تک 3 باری اللہ دے راستے دے اندر شہید ہونے والا بندہ بھی اللہ دی جنت دا مہمان نہیں بن سکے گا اللہ دی جنت داخل نہیں ہو سکے گا میں اپنے بزرگاں تے نوجواناں کولوں دردمندانہ اپیل کراں گا او میرے نوجوان ساتھیو قابل قدر تے قابل احترام بزرگو کسے کولوں قرض نہیں لینا جے مجبوری دے وقت قرضہ لینا بھی ہے اپنی زندگی دے اندر اپنی موت تو پہلے انہوں قرض واپس کر دینا ہے ورنہ سارا کچھ معاف ہو جائے گا قرضہ معاف نہیں ہوئے گا